کسے کمینے دے محتاج نہ ہون بسم اللہ کراں جنہ دا علی امام ہاتھ کھڑا ہوے حیدری اللہ تو سلامت رکھے مولا گواہ ہے میں محسوس ہوندا پیا ہے مجلس ہون شروع ہوئی ہے اے وارث زمانہ تو چوکھے رنگ لائے جعفری شیر ایڈا سادہ تے سونا پڑھن لگا جو کنا تو ڈورا بندہ بھی ایک واری شیر ضرور ہلاندا ہے بہ جا تے ذکر انہاں دا کردا پیا جنہ پتھرن زباناں دی تھیا نے تہاڈا دل بنے تے بولنا نہیں تے چپ کر کے بیٹھے رہنا ہے تے مڑا آنے ہو دور دا میں کوئی نہیں میں تہاڈا گواڑی ہاں پھرو کے چوں تے گل میری ایک اور بھی یاد رکھ لیا جس بندے جان کے چپ کیتی صبح ہر سے بھی نہیں ہاں یہ بھی گل پلے پلے پیا ہے کون حسین بابا زین شاہ میں شیر ختم کرنا بندہ تے کیمرہ مارنے میں ویکھنا ہے او بندہ کیڑا جڑا گھروں سفر کر کے تے مجلس وچ ہلدا نہیں بولدا نہیں حسین بادشاہ کے سستی نوا دے مڑا لیا ممبر تے کھلوتا جھوٹ بولا میرا قتل واجب جڑا منے نہیں اودا پیو کوئی نہیں قسم چا کے پیا دا جندا کوئی نہیں جگ تے سانے جندا کوئی نہیں جگ تے سانے جندا نانا دین دفانے اینا ہتھن سلام تواڈی زندگی ہووے تواڈی زندگی ہووے بسم اللہ کراں قسم چا کے پیا دا جندا کوئی نہیں جگ تے سانے جندا